محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ. رابطہ محمد علی 030061333713. محمد عثمان 030061711415. وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم وبارك وسلم ثم صل عليه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم. سونے شان کمال نے تیری زلفاں دے قیدی حسن جمال نے تیری زلفاں دے. سونے شان کمال نے تیری زلفاں دے قیدی حسن جمال نے تیری زلفاں دے. سونے شان کمال نے تیری زلفاں دے قیدی حسن جمال نے تیری زلفاں دے. جد وی میں قرآن دے ورکے پھول دغاں. جد وی میں قرآن دے ورکے پھول دغاں. کھل جام دے اغوال نے تیری زلفاں دے. کھل جان دے اغوال نے تیری زلفاں دے قیدی حسن جمال نے تیری زلفاں دے. سونے شان کمال نے تیری زلفاں دے قیدی حسن جمال نے تیری زلفاں دے. کیا باتاں نے کیا باتاں نے کیا باتاں نے آقا تیرے حسین دیا. کیا باتاں نے کیا باتاں نے کیا باتاں نے آقا تیرے حسین دیا. کھیڑے جیڑے نال نے تیری زلفاں دے. کھیڑے جیڑے نال نے تیری زلفاں دے
قیدی حسن جمال نے تیری زلفاں دے سونے شان کمال نے تیری زلفاں دے قیدی حسن جمال نے تیری زلفاں دے ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے درود و سلام نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار معزز سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہنوں اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا سارے اندہ اجدا اس مقام تے جمع ہونا احباب دا اس عظیم و شان کان پرست دا اہتمام و انتظام فرمانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور جو میں بیان کراں اللہ تعالیٰ میرے سمیت سبنا نو سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے حضرات نبی پاک علیہ السلام دی سیرت ساڑھے واسطے اسوہ حسن ہے اور نبی پاک علیہ السلام دے گھر دا ماحول ساڑھے واسطے آئیڈیل اور نمونے رحمت کائنات علیہ السلام دی زوجہ محترمہ سجیدہ طیبہ طاہرہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی گاڑ کے بولو رضی اللہ تعالی سارے بولو رضی اللہ تعالی انہا بیان کر دیا نے نبی پاک علیہ السلام دے گھر دا ماحول کچھ اس طرح دا سی کہ رحمت کائنات علیہ السلام جس دن مکیوں ہجرت کر کے مدینہ منورہ تشریف لے کے آئے اس دن تو لے کے نبی پاک علیہ السلام دی وفات تلک زندگی دے آخری ایام تلک میرے پیغمبر علیہ السلام دے گھر دی کفیت اور حالت ایسی کہ نبی پاک علیہ السلام دے گھر دے اندر کدی لگاتار 3 دن کھانا نہیں سی پکیا نبی پاک علیہ السلام دے گھر دے اندر لگاتار 3 دن کدی کھانا نہیں سی پکیا اور دوسری روایت دے اندر سجیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے نبی پاک علیہ السلام دے گھر دا ماحول اس طرح دا سی کہ ایک ڈنگ دی پک جاندی سی ایک ڈنگ پکھے رہ کے گزارا کنوالے نبی پاک علیہ السلام دے گھر دے خلاب تنج دے سن حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے نبی پاک علیہ السلام دے گھر دے اندر نبی پاک دا بستر آپ علیہ السلام دا بستر چمڑے دا سی او دے وچ جناب کھجور دے پتے سن نبی پاک علیہ السلام خالی پیٹ رب دیاں عبادتاں کریا کر دے سن نبی دے گھر والے پکھے ہویا کر دے سن میرے پیغمبر نے پکھیاں رہ کے نبی پاک دے گھر والیاں نے پکھیاں رہ کے گڈ کے بولو رب دیاں نہ شکریاں کیتیاں نہیں کیتیاں آج ایک رات ایک اور حدیث پڑھا نبی پاک علیہ السلام دے صحابی بیان کر دینے حضرت انس بن مالک نبی پاک علیہ السلام دعا کریا کر دے توجہ کرنا میں مختصر بات کرنا چاہنا نبی پاک علیہ السلام اکثر دعا کریا کر دے اللہم احینی مسکینا و امیتنی مسکینا واشرنی فی زمرۃ المساکین نبی پاک علیہ السلام اللہ دے سامنے ہاتھ چوک کے دعا کریا کر دے اللہ سونیاں میں نو زندہ رکھی غریباں دے اندر اللہ میں نو موت آئے غریباں دے اندر
پروردگار عالم میں اٹھایا جاواں غریباں دے اندر اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا کہندیاں نے سونیاں انج دیاں دعاواں کیوں کر دے جے رب دے کولوں انج دے سوال کیوں کر دے جے نبی پاک علیہ السلام نے فرمایا عائشہ میں اس سوال تے دعاواں اس واسطے کرنا وا کہ اللہ تعالیٰ کل قیامت والے دن امیرہ نالوں 40 سال پہلے غریباں نو جنت دے اندر داخل کر دے گا اللہ اکبر اللہ رات حیرت پیدا ہوندی ہے سوال کھڑے ہوندے نے نبی پاک علیہ السلام تے سب تو پہلا جنت دے اندر جان گے پھر میرے پیغمبر نے غریباں دے اندر ریڑا کیوں پسند کیتا نبی پاک نے غربت والی موت کیوں پسند کیتی نبی پاک علیہ السلام نے لوگوں کل قیامت والے دن غریباں دے اندروں اٹھنا بردہ پسند کیوں کیتا اس واسطے کہ میرے ادھر میرے وال توجہ کرنا نبی پاک علیہ السلام نے اپنی امت دے لوگاں نو پیغام دیتے کائنات دے لوگوں سائیکل تے بیٹھن والا موٹر سائیکل نو ویکھ کے وہ دل چھوٹا نہ کرے موٹر سائیکل تے بیٹھن والا گاڑی تے بیٹھن والے نو ویکھ کے دل چھوٹا نہ کرے مقام دے اندر رہن والا چھوٹے مقام دے اندر رہن والا بڑے مکان والے نو ویکھ کر کے دل چھوٹا نہ کرے بڑے مقام دے اندر رہن والا کوٹھی بنگلے والے نو ویکھ کر کے دل چھوٹا نہ کرے کیونکہ کلمہ اس پیغمبر دا پڑھئے جن نے جینا غریباں دے نال جن نے مرنا غریباں دے نال جن نے قیامت والے دن اٹھنا غریباں دے نال پسند کیتا ہے اللہ اکبر اللہ ایڈا سونا ماحول میرے پیغمبر دے گھر دا ایڈا پیارا ماحول میرے پیغمبر دے گھر دا اس گھر دے اندر جن خواتین نے زندگی بسر کی تھی اس گھر دے اندر جن خواتین نے اپنے شب و روز گزارے رب کعبہ دی قسمیں میں کلاس والا دے اندر کہہ کے جانا چاہنا ماں پوری کائنات دے اندر ایسیاں صابرہ خاتون نظر نہیں آن گیاں جویں دیاں صابرہ خاتون میرے پیغمبر دے گھر دے اندر رہے جویں دیاں خواتین میرے پیغمبر دے گھر دے اندر صبر کن والیاں میں قربان جاواں حضرات توجہ کرنا غور کرنا کون میرے پیغمبر دیاں بیویاں آئیے غور کرنا ایک وقت آیا نبی پاک علیہ السلام اللہ تعالیٰ نے فتوحات عطا کی تیاں وافر مقدار نال مال غنیمت آیا میرے پیغمبر نے اپنے صحابہ دے اندر انصار دے اندر تقسیم کر دیتا مہاجرین دے اندر تقسیم کر دیتا مدینے دے گھران دے اندر رونق آ گیاں دولتاں دی ریل پیل ہوگی میرے پیغمبر علیہ السلام دیاں بیویاں دا دل بھی کیتا کہ ساڑھے گھر دے اندر دولت ہوئے ساڑھے گھر دے اندر مال ہوئے تے میرے پیغمبر دے کل آئیاں آ کے تو مال دا سوال کر لیا دولت دا سوال کر لیا اللہ تعالیٰ نے قرآن پاک نازل کیتا توجہ کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا اللہ فرمان دے یا ایوہ النبی قل ازواجکا ان کنتن تردن الحیات الدنیا وزینتہا فتعالینا امتعکن وَأُسَرِّحْكُنَّ سَرَاغًا جَمِيلًا اللہ اکبر لذرہ گڈ کے کو سبحان اللہ ماشاءاللہ میرے سامنے میرے سجے کھبے دو شیر بیٹھے نے مولانا ناصر مدنی صاحب ہے قاری اسماعیل عتیق صاحب ہے تسی بیدار ہوگے تے میں تواڈی جان چھڈاں گا ایک باری ذرا گڈ کے ہاتھ چوک کے کو سبحان اللہ اللہ اکبر اللہ توجہ کرنا غور کرنا اللہ تعالیٰ نے قرآن پاک نازل کیتا نبی پاک علیہ السلام دیاں بیویاں آئیاں آ کر کے
کہندیاں نے سونیا سانو ماں ادھر میرے وال ویکھنا نبی پاک دیاں بیویاں کہندیاں نے سونیا سانو مال و دولت چاہیے میرے پیغمبر کو سوال کیتا رحمت کائنات پریشان ہو گئے اللہ سونیا میں تے اس کفیت نو پسند کرنا جس ڈنگ مل جائے تیرا شکریہ ادا کر لواں تے جس ٹائم نہ ملے بھوکا رہ کے صبر کر لواں اللہ اج نبی دے گھرانے دے اندروں دولت دا سوال آ گیا اج نبی دیاں بیویاں نے دولت منگ لیے تے میں محمد تے دولتاں نہیں پسند کردا نبی پاک علیہ السلام اپنیاں بیویاں ناراض ہو جاندے نے میرے پیغمبر نے اعلان کر دیتا میں ایک مہینے تک تواڈے نال گل بات نہیں کراں گا رحمت کائنات علیہ السلام میں بات اختصار نال بیان کرنا چاہنا رحمت کائنات علیہ السلام 29ویں دن نے حضرت عائشہ صدیقہ تجیباتہ گرا رضی اللہ تعالی عنہ دے گھر دے اندر آئے میرے پیغمبر فرماندے نے عائشہ اگر دولت لینی ہے تے دولت لے لے دنیا دا مال لینے تے دنیا دا مال لے لے جے آمینہ دلال پسند ہے دنیا دا مال پسند ہے یا آمینہ دلال پسند ہے انہاں دوواں چیزاں چو جڑی چیز اختیار کرنی ہے کر لو لال میرے پیغمبر فرماندے نے عائشہ فیصلہ کرم تو پہلا اپنے بابے ابو بکر نال مشورہ کر لینا اللہ اکبر توجہ میرے وال کرنا اللہ اکبر ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ کہندیاں نے سونیا مینوں مشورے دیاں ضرورتاں کوئی نہیں میں اپنے بابے نال مشورہ نہیں کرنا مینوں دنیا دا مال نہیں چاہیدا مینوں آمینہ دا لال چاہیدے اللہ اکبر میں قربان جاواں کون میرے پیغمبر دیاں بیویاں تے جدوں حضرت عائشہ نے جواب دیتا میرے نبی دیاں باقیاں بیویاں بھی جواب دیتا تے اللہ تعالیٰ نے قرآن پاک نازل کیتا نبی دیاں ساریاں بیویاں کہہ چھڑیا سانو مال نہیں چاہیدا سانو آمینہ دلال چاہیدے اللہ نے قرآن پاک نازل کیتا اللہ فرماتے نے یا ایوہ النبی قل لی ازواجکا ان قلتن لتردن لحیات الدنیا وزینتہا فتعالینا امتعکن واسرحکن سراغا جمیلا فرمایا سونیا اپنیاں بیویاں نو کہہ دیو یا نبی پسند کر لینے یا مال پسند کر لینے اور نبی دیاں بیویاں نے نبی پاک نو پسند کیتا تے اللہ تعالیٰ نے امداد بدلیا توجہ کرنا میں کو نکتہ سمجھانا چاہنا وا جدو نبی دیاں بیویاں نے مال دا مطالبہ کیتا اللہ فرماتے نے یا ایوہ النبی قل لی ازواجکا سونیا اپنیاں بیویاں نو تسی کہو تے جدو نبی دیاں بیویاں نے آمینہ دلال نو پسند کیتا اللہ فرماتے نے یا نساء النبی لستن کا عقب من النساء تے اللہ تعالیٰ نے نبی پاک کو کلوایا تے اللہ تعالیٰ ڈریکٹ کہتے پہنے اے نبی دیو بیویو واڈا مقام عورتاں جیسا نہیں واڈا مرتبہ عورتاں جیسا نہیں اللہ سنیا کی مرتبہ فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم فرمایا لوگو میرا پیغمبر مومنانو جام تو زیادہ عزیز ہے میرا پیغمبر مومنانو جام تو زیادہ بولو جنہوں عزیز ہے وہ تے بولنا میرا پیغمبر مومنانو جام تو زیادہ عزیز ہے اللہ اکبر عزیز ہے نا ماشاءاللہ نبی پاک پیارے نے نہ جان تو جنہوں پیارے نے ذرا گڑ کے کو سبحان اللہ اللہ اکبر کنے پیارے نے میں دسا حابدی جہانا دا مدنی دولارا سونا کمیلی والا لگے پیارا پیارا
ہادی جہانا دا مدنی دلارا سونا کمیلی والا لگے پیارا پیارا او قصبوں تے نصبوں او کرداروں سونا او سیرت تے صورت او گفتاروں سونا او چانے تے سورجی دی چمکاروں سونا او نور ہدایت دا چمک دا ستارہ ہادی جہانا دا مدنی دلارا سونا کمیلی والا لگے پیارا پیارا قاری محمد اسماعیل عتیق صاحب توجہ کرنا میں جڑا جملہ کہن والا انشاءاللہ میں نو پورا یقین ہے تھوڑی سستی اتر جائے گی امام پیدا ہو جائے گا اور ذوق پیدا ہوئے گا شوق پیدا ہوئے گا تاج تخت والے جس دی کر دے غلامی تاج تخت والے جس دی کر دے غلامی و نوری جدے دارت دیور سلامی او دکھیاں غریباں تے کمزوراں دا غامی بلالاں زبیرام دی اکھیاں دا تارا ہادی جہانا دا مدنی دلارا سونا کمیلی والا لگے پیارا پیارا جنہاں نو پیارا لگ دے میں چاہنا میرے نال ایک واری مل کے پڑھ لو تاکہ جلسہ مکے لوگ پوچھن فیصلہ بادوں طالب علم آیا وہ کی کہندہ سی جواب دے اندر کو بار بار کہندہ سی ہادی جہانا دا مدنی دلارا سونا کمیلی والا لگے پیارا پیارا سارے بولو ہادی جہانا دا مدنی دلارا سونا کمیلی والا لگے پیارا پیارا اللہ فرمان دینے النبی اولا بالمؤمنین من انفسہم میرا پیغمبر مومنان جام تو زیادہ پیارے اور میرے پیغمبر دیاں بیویاں مومنان دیاں روحانی ماواں لگ دیاں نے میں صرف 15 منٹ گفتگو کرنی ہے توجہ کرنا اللہ اکبر اللہ میرے پیغمبر دیاں بیویاں مومنان دیاں روحانی ماواں نے تے جدوں ماں دا رشتہ جام دے سارے تصورات ختم ہو جاندے نے سارے غلط خیالات ختم ہو جاندے نے جدوں ماں دا نام آ جاندا ہے دماغ دے اندروں ساریاں برائیاں مک جاندیاں نے کیونکہ ماں ماں دے بارے جڑا برا سوچے ماں دے بارے جڑا برا خیال لے آئے اللہ اکبر اللہ وہ کوئی اور ہی ہو سکتا ہے مومن نہیں ہو سکتا وجہ کرنا میں اپنے پیغمبر دیاں بیویاں دے اندروں مومناں دیاں ماواں دے اندروں اپنی ایک ماں دا تذکرہ کرنا چاہنا ماں اللہ اکبر اللہ جنہاں نو سجدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ کے آ جاندے میرے پیغمبر دی عمر 5 سال ہے وہ کلاس والے پسرور دے عباسیہ توجہ کرنا میرے پیغمبر نے جوانی دے اندر قدم رکھیے رحمت کائنات علیہ السلام دیاں تجارت دیاں امانت داریاں دیاں دیانت داریاں دیاں میرے پیغمبر دی صداقت سخاوت دیاں تھما پورے عرب دے اندر پہ گئیاں نے اللہ اکبر اللہ میرے پیغمبر دی کردار تو متاثر ہو کہ عرب دی مالدار ترین عورت سجدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ نے میرے پیغمبر والنکاب دا پیغام بھیجے توجہ کرنا رحمت کائنات علیہ السلام دے وال پیغام آیا نکاب دا حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ دا میرے پیغمبر
علیہ السلام نے سردار ابو طالب اپنے چچے دی مائی عبد اندر حضرت خدیجہ دن نکاح کیتا ہے. اللہ اکبر. عرب دی مالدار ترین عورت ہے. میرے پیغمبر دے گھر دی دلہن بن جاندی ہے. میرے پیغمبر دے گھر دے اندر جناب ہے میرے پیغمبر دی بیوی بن کے آ جاندی ہے. رحمت کائنات علیہ السلام اللہ تعالیٰ نے 3 بیٹے 4 بیٹیاں عطا کیتیاں اور 2 بیٹے تے 4 بیٹیاں اللہ تعالیٰ نے اماں خدیجہ دندروں عطا کیتیاں. اللہ اکبر. توجہ کرنا. اماں خدیجہ رضی اللہ عنہا میرے پیغمبر دے دکھاں تے سکھاں دی ساتھی میرے پیغمبر دا قدم قدم تے ساتھ دین والیاں. اللہ اکبر. رحمت کائنات تے پہلی وہی نازل ہوئی ہے. میرے پیغمبر گھر دے اندر آئے نے. آپ فرماتے نے لقد خشیت علی نفسی. خدیجہ میں نے انج لگ دے میری جان چلی جائے گی. اللہ اکبر. اے خدیجہ میں کمبل اڑا دے میں نے انج لگ دے میری جان جان لگی ہے. اور لوگوں وفادار بیویاں غمخوار بیویاں اوکھے ویلے اپنے خامندان دا سہارا بن جاندیاں نے. اپنے خامدان واسطے جناب ایک مضبوط چٹان بن جاندیاں نے. میرے پیغمبر دی بیوی بولی ماں خدیجہ بولی او کون بولی جن نے میرے پیغمبر دا احساس ویکھیا جن نے میرے پیغمبر دی ہمدردی ویکھی جن نے میرے پیغمبر دیاں دیانتاں تے امانتاں ویکھیاں جن نے میرے پیغمبر دیاں شفقتاں ویکھیاں جن نے میرے پیغمبر دا پیار ویکھیا. حضرت خدیجہ بولیاں تے بول کر کے کہندیاں نے کلا واللہ لا یخزیک اللہ ابدا. اللہ میں قربان جاواں. ماں خدیجہ فرماندیاں نے مینوں پیدا کرن والے رب دی قسم سونے یا رب تانوں ضائع نہیں کرے گا. سونے اب تسی تے رشتیاں نوں جوڑن والے تسی تے غریباں دی مدد کرن والے کمزوراں دا سہارا بن جان والے رائیاں دا سامان اٹھان والے تانوں رب کیویں ضائع کرے گا. اور ماں خدیجہ نے میرے پیغمبر دا اللہ دی قسم قدم قدم تے ساتھ بٹایا. ادھر میرے پیغمبر مکے دے کافران نے شیب ابی طالب دی گھاٹی دے اندر بند کر دیتے. کلاس والے دی عباسیہ میرے پیغمبر دی بیوی حضرت خدیجہ نازاں دے اندر پڑھن والی نخریاں دے اندر پڑھن والی مال و دولت دی ریل پیل دے اندر رہن والی اماں خدیجہ شیب ابی طالب دی گھاٹی دے اندر لوگوں پتے کھان تے مجبور ہو جاندیاں نے کھجوراں دیاں گٹلیاں چوسن تے مجبور ہو جاندیاں نے. ایک دن میرے پیغمبر تشریف فرمانے اماں خدیجہ کھجوراں دیاں گٹلیاں چوس دیاں پیاں نے میرے پیغمبر دیاں نظراں پیاں. نبی پاک رو پہ آپ فرماتے نے میرے صحابہ خدیجہ نو ویکھو. ایک وقت سی خدیجہ دے خیمے دیاں کلیاں سونے دیاں کھویا کر دیاں سڑے. خدیجہ نے محمد دے پیار دے اندر اسلام دی محبت دے اندر گٹریاں چوسن تے مجبور ہو گئیاں نے. اللہ اکبر. کون ماں خدیجہ حضرت عائشہ رضی اللہ عنہا بیان کر دیا نے نبی پاک علیہ السلام اکثر سجدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا دا تذکرہ فرمایا کر دے. میرے پیغمبر علیہ السلام جدوں بکری ذبح کر دے ایک اسپیشل پیس لے کر کے ایک گوشت دا ٹکڑا لے کے اپنے کسے غلام نو بلاندے صحابی نو بلاندے. آپ فرماتے ہو میرے صحابی آ گوشت دا ٹکڑا خدیجہ دی سہیلی نو پچھا کر کے آنا. ہم ایسا کہہ دیا نے سونیا انہا خدیجہ نو کیوں یاد کر دے دے. نبی پاک فرماتے نے ایسا خدیجہ ہی سی. اللہ اکبر. خدیجہ نے میرا عہدوں صاحب دیتا جدوں سارے لوگ میرے دشمن سڑے جدوں لوگ پتھر مار دے سڑے خدیجہ میں نو تسلیاں دین دی سی. جدوں لوگ میریاں زلفان دے اندر کوڑا سٹ دے سڑے خدیجہ میں نو حوصلے دین دی سی. جدوں میں زخمی ہو کے آندا سا خدیجہ میرے زخماں تے مرم رکھ دی سی. اللہ اکبر. عائشہ خدیجہ ہی سی. کون خدیجہ رضی اللہ عنہا میرے پیغمبر علیہ السلام واسطے ایک دن کھانا تیار کیا. ادھر میرے والے ویکھنا
برتن دے اندر ڈالیے ماں خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ کھانا لے کے ادھر زمین تے گھروں ٹریاں نے آسمانہ تو جبریل ٹر پینے ماں خدیجہ حالے تک میرے پیغمبر دے کول نہیں پہنچیا حضرت جبریل آگے نے آکے کہندے نے سونیا خدیجہ آ رہی ہے واڈے واسطے کھانا لے کے آ رہی ہے جدوں خدیجہ آئے انہوں میرا بھی سلام کہنا تے عرشاں والے رب دا بھی سلام کہنا کلا سلام ہی نہیں بلکہ انہوں نے پیغام دے دینا وَبَشِّرْهَا بِبَيْتٍ فِي الْجَنَّةِ خدیجہ واسطے اللہ تعالیٰ نے جنت دے اندر مغال تیار کر دیتے نے جنت دے اندر کوٹھیاں تیار کی دیا نے پھر کیوں نہ محبت پیار نال کہہ جاما اما خدیجہ کی میں کیسے کروں مدح خانی کو سبحان اللہ ماشاءاللہ سفیر امن مبلغ اسلام مفتی کفایت اللہ شاکر صاحبی تشریف لائے اما خدیجہ کی میں کیسے کروں مدح خانی زوجہ مصطفیٰ گئے حسنین کی گنانی زوجہ مصطفیٰ گئے حسنین کی گنانی میرے نبی کے گھر کا شنگار بن گئی گئے غم خار کے لیے بھی غم خار بن گئی گئے میرے پیغمبر حضرت ابو بکر واسطے غم خار بن کے آئے حضرت عمر واسطے غم خار بن کے آئے عثمان و حیدر واسطے غم خار بن کے آئے سلمان بلال واسطے غم خار بن کے آئے 1.5 لاکھ صحابہ واسطے غم خار بن کے آئے میرے پیغمبری اپنی ساری امت واسطے غم خار بن کے آئے پر اما خدیجہ میرے محمد واسطے غم خار بن کے آئیاں اللہ کو اکبر اس واسطے عرض کر رہے ہیں میرے نبی کے گھر کا شنگار بن گئی گئے میری ماں پیڑو اپنے گھرام دا شنگار بن جو اپنے گھرام دی رونق بن جو اپنے گھرام دی بہار بن جو اپنے گھرام دی اندر رونقاں لگاؤ بازار نہ آباد کریا کرو گھر آباد کریا کرو جویں اماں خدیجہ نے میرے پیغمبر دا گھر آباد کیتا جویں اماں فاطمہ نے حضرت علی دا گھر آباد کیتا میرے نبی کے گھر کا شنگار بن گئی گئے غم خار کے لیے بھی غم خار بن گئی گئے دیکھی گیا تو جس نے دیکھی گیا تو جس نے محبوب کی جوانی دیکھی گیا تو جس نے محبوب کی جوانی اما خدیجہ کی میں اللہ دا قرآن کی اعلان کر رہے فرمایا یا نساء النبی لستن کا احد من النساء ان ابتغیتن ولا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وَكُلَّ قَوْلًا مَعْرُوفًا میرے پیغمبر دیاں 11 بیویاں 11 بیویاں دا مقام انوکھا وکھرا نرالا اور ساریاں میرے پیغمبر دیاں بیویاں مومنہ دیاں روحانی ماما نے تے جدوں ماں من لیا جائے ماں دے بارے برا خیال لے آئی دا جڑا ماں دے بارے برا خیال لے آئے وہ کون ہوندے جڑا ماں دے بارے برا خیال لے آئے کون ہوندے اے حلالی نہیں ہو سکتا ماں دے بارے برا سوچن والا حلالی نہیں ہو سکتا میں نہیں کہندہ کی ہو سکتے پر حلالی ہو سکتا نہیں ہو سکتا اللہ نبی پاک دیاں بیویاں دا احترام کرم دی توفیق عطا فرمائے آخر دعویٰ ان الحمدللہ رب العالمین